کون آیا میں کس کس کو بتاتا آقا قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا جان تو کیا چیز ہے سب کچھ میں لٹاتا آقا او تیرے کاری کی آخری آرزو بھی پوری ہوتی تیرے کاری کی آخری آرزو بھی پوری ہوتی تیرے قدموں میں مر جاتا آقا قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا اور تیری حسن جہانگیر کی مظہر عنایتیں تیری خدمت میں سناتا آقا قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا جان تو کیا چیز ہے سب کچھ میں لٹاتا آقا والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم چند میرے حضور مننا پیگا ضرور کوئی نہیں ہوندی شاندار چند میرے حضور مننا پیگا ضرور کوئی نہیں ہوندی شاندار میری اکھیاں دا نور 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 میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں ہوندی شاندار اور نات نبی دی پردہ جے کر میں مر جاواں قسم خدا دی سو باری رب دا شکر ادا بنے کاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں ہوندی شاندار چند میرے حضور مننا پیگا ضرور کوئی نہیں ہوندی شاندار اللہ نے حضور دعا ہے کہ اللہ پاک انہاں دے واسطے جنت دی بہترین مہمان نوازی فرمائے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ علی وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى ورثة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفاسه بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار وقال النبي صلى الله تعالى عليه وسلم من قاتل لتكون كلمة الله هي العليا في سبيل الله ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਸਹਾਬਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ताइयों रब ने बेरुतबे कमाल दिते ने ताइयों रब ने बेरुतबे कमाल दिते ने आका दे इशारे ते कुर्बान हो गए जन्नता च उन्हां लई ऐलान हो गए उन्हां बीवी बच्चे माई बाप वार दिते ने ताइयों रब ने बेरुतबे कमाल दिते ने सहाबा दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने बेरुतबे कमाल दिते ने हबशी नु वेख लवो दरनिश डोलिया बाल दे अंगारिया ते होली निशी बोलिया हबशी नु वेख लवो दरनिश डोलिया बाल दे अंगारिया ते होली निशी बोलिया किन्ने सानू हौसले
بلال دیتے نے تائیو رب نے بے رتبے کمال دیتے نے صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیو رب نے بے رتبے کمال دیتے نے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے احکم الحاکمین دی ذات واسطے رب ارض و سما واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق دستگیر مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا ڈبدیاں تارنے والا او کلا مالک وحدہ لا شریک ہے ان دا کوئی شریک نہیں درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام المرسلین امام المجاہدین حبیب خدا سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس واسطے حضرات دی وقار اج ماہ رمضان المبارک دی 17واں روزہ ہے 17 تاریخ ہے اور انگریزی دی آج 30 تاریخ ہے اور بیساکھ دی بھی آج 17 تاریخ ہے اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک میں فقیر بندہ طالب علم بندہ جو تساں احباب دے سامنے اہل ایمان والے دے سامنے بات کراں اللہ حق سچ کہن دی توفیق عطا فرمائے اور جتو جتو تشریف لے کے آئے ہو اللہ پاک سن سنا کے میرے سمیت عمل کر کے سارے واسطے ذریعہ نجات بنائے غور کرنا فکر کرنا جس طرح اشتہارات دے ذریعے پیغامات دے ذریعے تساں احباب نو علم ہے کہ اج دے اس موضوع تے گفتگو کرنی ہے جو اسلام دا پہلا مارکہ اور حق و باطل دے اندر فرق کرنے والا پہلی جنگ جو اسلام دی ہوئی ہے جس جنگ دا نام قرآن پاک دے اندر بھی موجود ہے اور جنہوں لوگ جنگ بدر دے نام تو جان دیں اور اے جنگ ماہ رمضان المبارک دے اندر ہوئی ہے جنہیں آج 17 تاریخ ہے اور اے جنگ بھی 17 تاریخ نو ہوئی ہے اور جنہیں رمضان دی آج 17 تاریخ ہے میں رمضان دے 17ویں روزے اے جنگ ہوئی ہے اور بعد نے ان دے بارے دے اندر 12 دا بھی حوالہ دیتا ہے بہرحال میشے مہینے دے اندر ہی اے مارکہ پیش آیا جنگ بدر دا اس واسطے دل کیتا ہے تاکہ تھوڑی جی روشنی ان دے اتے بھی پا دیتی جائے برکتاں والے مہینے دے اندر کہ اسی نہ پکھیاں دے تھلے ایسیاں دے تھلے اور ٹولاں دے تھلے نہا کے دے پھر بھی اسی روزہ نہیں رکھن واسطے تیار او کیسے لوگ سن کے جنہ روزے رکھ کے جسم دے کپڑے بھی موجود نہیں پیرہ تھلے جتیاں بھی موجود نہیں سخت گرمی دے اندر اللہ دے نبی دی آواز سنی اور نکل پے میدانہ دے اندر لڑدیا جامع شہادت نوش پایا یا لڑدیا غازی بن کے واپس لوٹے ماہ رمضان المبارک دے مہینے دے اندر تاکہ انہا جوانہ دے اندر جذبہ پیدا ہو جائے میری ملت دے غیور جوان جو کہ غفلت دے اندر موجود نے دوسرا عشرے دے بھی آج 3 دن گزرن دے قریب نے اور اجے تک رمضان مبارک دی روزے تو قیام تو تراویح تو تلاوت تو نمازاں تو صدقے تو سحری افطاری تو بندہ غافل ہے میں چاہنا ہاتھ دے میری دعا بھی ہے کہ مالک آج دے خطبہ سنن تو بعد اللہ سب نو رمضان دے مبارک دے روزے رکھنے دی توفیق عطا فرمائے اچھی کہو آمین غور کرنا اسلام دا پہلا مارکہ جنگ بدر دے واسطے میرے محبوب علیہ السلام دا انج کہہ لو کہ جتنی دیر مکے دے اندر خفیہ طور دے اعلانیہ طور دے جو میرے محبوب علیہ السلام نے تبلیغ کیتی ہے او تبلیغ دا سارا مارکہ او تبلیغ دا سارا سمر او تبلیغ دی ساری جد و جہد او تبلیغ دے کیتے ہوئے تیار مجاہد انہاں دا ایک امتحان ہے اور اے مارکہ مکے تے مدینے والیاں دے درمیان میرے محبوب ہجرت کر کے مدینے آ چکے نے اور انہاں مکے والیاں نے ارادہ فرمایا ہے کہ پیغمبر علیہ السلام دے نال انج واسطے شرارت کیتی جائے اور کفر دے واسطے کفر نو عام کرنے واسطے میرے محبوب دے پیارے پیغمبر دے صحابہ نو انج تھلے دبان دی خاطر انہاں اپنا ویلا کیتا تکبرانہ انداز اپنائے اور شراباں پیندے آ رہے نے اور ٹولکیاں بجاندے آ رہے نے اللہ دی قسم اٹھا کے کہنا میں حق
بات کرن دا عادی ہاں نہ تے مینوں کسے دے تانیاں دا ڈر ہے نہ مینوں کسے دے پیسیاں دا خوف ہے نہ تے میں کسے بندے دا دل اندر خوف کر کے مسئلہ بیان کرن دا عادی ہاں حق بات کہن دا عادی ہاں اگر میں گل کواں تے میری گل دا غصہ نہ کریا جے اے کافر سن کہ جڑے ڈھولکیاں بجاندے آ رہے نے شراباں پیندے آ رہے نے اور جڑا اج بھی بندہ ڈھولکیاں تے ناچ تے گانیاں تے عمل کردا ہے خدا را اے کافراں دی سنت تے عمل کر رہا ہے شراباں پیندا ہے کافراں دی سنت تے عمل کردا آ رہا ہے ادھر میرے محبوب نے اعلان کیتا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد سب کو جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پتہ لگیا میرے محبوب نے اعلان کیتا او مہاجر صحابیو آونا انہاں کافران دا مقابلہ کرنا ہے انہاں کافران دے نال قتال کرنا ہے تے جنگ کرنی ہے کندے واسطے یرید اللہ ان یحق الحق بکلماتہ ویقطع دابر الکافرین کنہ واسطے کرنے ما قاتل تکونا فرمایا ان دے کلمے نو بلند کرنواسے او دے اللہ دے دین دے چھنڈے نو بلند کرنواسے قتال کرنا ہے میرے محبوب دا پہلا مارکہ ہے میرے اللہ نے سورہ انفال دے اندر اللہ پاک نے چند قواعد بھی سکھائے نے غزوے دے جنگ دے اللہ فرماندے نے جڑا بندہ اللہ دی رضا واسطے جہاد کر دے اللہ دی رضا واسطے نکل دے دنیا دی دولت واسطے نہیں دنیا دے مال و جائیداد واسطے نہیں دنیا دی زینت واسطے نہیں دنیا دے اندر نام کمان واسطے نہیں اللہ دے دین دے بچنڈے نو بلند کرن واسطے جڑا بندہ اللہ دے راہ دے اندر نکل دے ان دے جہاد تے اللہ نو پسند ہے یہی تے جہاد میرے اللہ دے پسندیدہ چیز ہے اللہ نے فرمایا محبوب اپنے یاراں تو سمجھاؤ نا محض کسے غرض واسطے جہاد نہیں کر نکلنا اللہ نو راضی کرنے واسطے ان دے دین دا جھنڈا بلند کرنے واسطے نکلنا ہے پہلا قاعدہ اور دوسرا قاعدہ اللہ پاک فرماندے نے یا ایوہ الذین آمنو فرمایا اے ایمان والے ہو جڑے نکل پائے ہو جہاد واسطے زحفن فرمایا فلا تولوہم الادبار فرمایا جدو تو ڈے کافران دے نال ملاقات ہو جائے میدان کارزار دے اندر اذا لقیتم الذین کفروا کافران دے نال ملاقات ہوئی ہامنا شامنا کوئی نہ میدانہ دے اندر اتر پونا اے نہ ویکھیا جو نہ کل سامان زیادہ ہے اے نہ ویکھیا جو نہ کل تلواراں زیادہ نے اے نہ ویکھیا جو نہ کل لشکر زیادہ ہے اے نہ ویکھیا جو نہ کل سواریاں زیادہ نے اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوہم الادبار فرمایا میرے محبوب دے یارو قرآن پاک دے اندر قائدے نازل ہو رہنے جہاد دے قانون نازل ہو رہنے والد دس رہے میرا پروردگار اپنے محبوب نو فرمایا جدو کافران دے نال آمنا سامنا ہو جائے فلا تولوہم الادبار اونا دیاں زمینہ بے کے اونا دیاں طاقتاں بے کے اونا دا سمان بے کے اونا کل ساریاں نعمتاں بے کے اونا دا لشکر زیادہ بے کے پیٹھ پھیر کے نہ پجیا جے واپس نہ مڑایا جے اپنا دل نہ ہاریا جے اپنی ہمت نہ ہاریا جے ڈٹ جایا جے اللہ اکبر اللہ میرے محبوب نو قید سکھائے نے الگرد میدان بدر دے اندر دو میں فوجاں منے سامنے آ چکیاں نے واقعہ بڑا طویل میں مختصر کر کے تھوڑے جے وقت اندر اے دسنا چاہنا رمضان المبارک دا مہینے مسلمان نہ تیرا دل نہیں کردا ہائے تیرے دل دے اندر اجے بھی غفلتاں نہیں گئیا 17 دن گزرن تے آ گئے نے اجے بھی تو سستیاں کردا نظر آ رہی ہے دس کیڑی بات
باپ دا انتظار پیا کرنا ہے جوانہ تیرے ملک اندر جوانہ دیاں موتاں نہیں ہوندیاں پئیاں تیرے معاشرے اندر روزانہ فوتگیاں نہیں ہوندیاں پئیاں اور تیری زمین تے خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی حافظ اللہ رحمت اللہ تعالی وہ بھی دنیا تو چل بسی اج رمضان المبارک دے مہینے دے اندر اللہ دی قسم میں بے خدا پہ انہاں دی ساری زندگی کتے بیان کر دینے کھڑے ہو کے 4 گھنٹے کتے بیان کر دینے 3 گھنٹے کتے بیان کر دینے 2-4 گھنٹے اندہ تے بیان عام ہندہ علامہ شان الہی ظہیر رحمت اللہ تعالی انہاں دے درینہ ساتھی قاری عبدالحفیظ فیصل آبادی انہاں دے ساتھی پرانے خطیب تے عالم دین دیاں تبلیغاں کرنے والے دین نو سمجھان والے سکھان والے مقدر تیرے علامہ احسان غیر ملکات پاکستان تے دنیا من گئی ہے تے دنیا من گئی ہے اور پڑوس ملے آئے حضرت عثمان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے اوے اکھ وچ اکھ پاکے کر دس گل اکھ وچ اکھ پاکے کر دس گل سن لے حکمرانہ ساڈا فیصلہ اٹل نظام چل سی حدیث و قرآن غیر ملکاں تے پاکستان صحابہ نال سنگ رل گئے مقدر تیرے علامہ احسان غیر ملکاں تے پاکستان تے دنیا من گئی ہے حکموں کی ستا کموں کی دھجوال کموں کی ستا کموں کی دھجوال جنت البقی ستا علامہ احسان کموں کی ستا کموں کی دھجوال جنت البقی ستا علامہ احسان جنت البقی ستا علامہ احسان کیتا ظالمہ نے گلشن ویران ہویا مسلک دا بڑا نقصان صحابہ نال سنگ رل گئے اللہ اکبر انہاں دا ساتھی پرانا ساتھی عالم دین مٹھڑی زبان والا قاری عبدالحفیظ فیصل آبادی اللہ دی قسم قرآن پڑھ دے اماں جی عائشہ دی سیرت بیان کر دے تے لوگاں دیاں سوان دیاں چھڑیاں لگ جان دیاں اپنے وجد اندرا کے کیا کر دے لعینو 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 فی الدنیا والآخرہ ساری عمر حضرت عائشہ صدیقہ دی عصمت دے پیرا دین والا وکیل صحابہ سے دام جناب دم رخصت کرنے والا اللہ دی قسم میں جڑی گل دا اندازہ لگائے ساری عمر نوکری کیتی ہے صحابہ دی اماں جی عائشہ دی سیرت دی تے جاؤ تاریخ دا مطالعہ کر کے ویکھو اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ حافظہ عالمہ محدثہ پکیزہ ذاکیہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ او جدو دنیا تو فوت ہویاں تے او دوویں رمضان المبارک دی 17 تاریخ سی او دوویں رمضان المبارک دی 17 تاریخ سی تے وکیل صحابہ ماں دی عظمت پیرے دین والا آج قاری عبدالحفیظ دنیا تے گئے آج بھی رمضان المبارک دی 17 تاریخ ہے کیسا مالک نے جوڑ ملائے اللہ اکبر اللہ جوانہ جڑی گل میں دسنا چاہنا میرے محبوب نے اعلان کیتا یار قتال کرنا ہے جنگ کرنی ہے تیار ہو جاؤ ابو بکر کھڑے ہوئے محبوبہ میرا مال بھی حاضر ہے میری جان بھی حاضر ہے عمر فاروق کھڑے ہوئے محبوبہ میرا سب کچھ حاضر ہے عثمان غنی کھڑے ہوئے محبوبہ میں حاضر ہوں علی المرتضیٰ کھڑے ہوئے محبوبہ میں حاضر ہوں سارے قریش والے مہاجر حاضر نے میرے محبوب نے
فرمایا کوئی انصار بھی حاضر ہے کہ نہیں؟ انصار دا کی ارادہ ہے؟ حضرت مقداد کھڑے ہو گئے، فرمایا محبوبہ کنج دیاں گلاں کر دیو، اسی کلمہ توڑا پڑے توڑے ہاتھ تے بیعت کی دیئے، اللہ دے نبی جتھے توڑے پسینے دا قطرہ گرے گا اوتھے انصار صحابہ اپنے خون جسمہ دے بہا دیں گے۔ اللہ دے محبوبہ سی موسیٰ علیہ السلام دی قوم طرح دے نہیں من سلوہ کھا کے جدو لڑائی دا وقت آیا تے کہندے نے فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا، موسیٰ تو جا تیرا رب جائے تسی دو میں جا کے لڑو، اسی تے اے بیٹھے انصار صحابہ کھڑے ہوئے، ساتھ کھڑے ہوئے، فرمایا محبوب جی او ساڑھے انصاریاں دا سارا مال بھی حاضر ہے، ساڑھیاں جانا بھی حاضر ہے، ساڑھا سارا قبیلہ حاضر ہے۔ اللہ دے محبوب اے تے جنگ بدر دا واقعہ بدر تک کہنا چاہ رہے ہو، اللہ دے نبی سانو آگ وچ حکم دیو تے اسی آگ وچ کوڑے درا دیاں گے، وہاں میں توڑی عظمت تو قربان جاما میرے صحابہ، فرمایا محبوب سمندران دے اندر حکم دیو تے اسی سمندران وچ کوڑے درا دیاں گے۔ اللہ دے نبی کیوں پریشان ہوندے جے انصاری بھی توڑے نال سارے صحابہ، حتیٰ کہ فرمان لگے اللہ دے نبی جدو تک میرے جسم دے اندر، حضرت مقداد کہندے نے اللہ دے نبی جدو تک میرے جسم دے اندر خون دا آخری قطرہ بھی موجود ہے، اللہ دے نبی میں توڑا دفاع کردہ رہاں گا۔ ہے مسلمانہ کاش کہ تینوں بھی والا جاندہ میرے نبی دیا حدیثاں دے پیرا دین دا، اور جوانہ کدے تینوں بھی غیرت آ جاندی کہ تم ہی اٹھ کر کے کہندہ یار کی ہویا جے 15-16 گھنٹے اندر ہو دے میں نبی پاک دی مخالفت نہیں کر سکدا، اور کی ہویا جے 1 گھنٹہ ترابی دی اندر ٹائم لگ دے میں نبی پاک دی مخالفت نہیں کر سکدا، اور تو ود کے میرے محبوب تے درود پڑھدا، میرے پیغمبر دیا حدیثاں دے پیرے دیندہ، اور صحابہ والا جذبہ کاش کہ میں تیرے اندر نظر آ جاندہ، کیڑا جذبہ ادھر مکے دا بنارے ادھر حضرت خبیب نے نہ مکے والیاں پکڑ لیا ہے اور اپنے کورے دے اندر بند کر لیا ہے، اور کہنا اب آپس اندر صلاح کر دینے کافر تے جابر اے مشرک بندے کہندے نے یار انج کریے اندے نال کی سلو کیتا جائے، سارے فیصلہ کر لیا، کہندے نے ایک دن مقرر کر لو اس دن مکے دے بازار دے اندر چوک دے اندر انہاں نوں انج کر کے سولی تے لٹکا دیتا جائے نا۔ حضرت خبیب نوں دسیا گیا ہے انج کر کے فلاں دن دے اندر تیرا بندہ پھانسی والا سامنے آ جائے گا۔ حضرت خبیب اپنے قید دے اندر دن گزار دے پہنے دن گزر دے گئے تے او دن آ گیا جڑے دن طے پایا سی، اس دن حضرت خبیب نوں انج کر کے باہر نکالیا گیا ہے۔ اور ظالم سنو اور ایسیاں تھلے بیٹھن والے ہو، پکھیاں تھلے بیٹھن والے ہو، بار بار توڑے کل پانی دی سہولت موجود ہے پھر بھی روزے تو غفلت کرنے والے ہو، میرے یار میرے محبوب دے یاراں دا جذبات ایمان ویکھنا۔ حضرت خبیب نو باہر کڈیا تے سارا مکہ باہر نکل آیا ہے، حضرت خبیب نو انج کر کے پھندا تیار کیتا گیا ہے، پھٹے تے لٹایا گیا ہے، فرمایا اے خبیب یار اج تیرے تے ترس بڑھاندا پیا ہے، فرمایا اج تینج کرنا اینے الفاظ بول دے اینی گل اپنی زبان وچوں کہہ دے کہ اج میری جگہ تے محمد ہوندا صلی اللہ علیہ وسلم تے اج میری جگہ تے اللہ دے نبی ہوندے میں نہ ہوندا، اینی گل کہہ دے تیری جان بخش دینے آ۔ حضرت خبیب کہندے نے او ظالم اوے مکے دے او کافر و جابر اوے جناب دولت تے گمنڈ کرنے والے ہو، اپنی طاقت تے ایمان کرنے والے ہو، کنج دیاں گلاں پہ کر دے جے اوے خبیب دی کلی جانے۔ خبیب کہندا ہے میرے جسم تے جتنے بال نے میریاں اینیاں جانا ہوندیاں میں ایک ایک کر کے اللہ دے نبی تے قربان کردہ جاندہ تے لیکن نبی پاک دے جسم تے ایک کنڈا بھی چوب جائے میں اپنی جان پیش کر دے میں تے اے بھی تکلیف برداشت نہیں کردہ۔ اے تسی کنج دیاں گلاں کر دے جے کہندے نے خبیب لگدا تینوں اپنی زندگی پیاری نہیں، فرمایا ہاں کھا اپنا فیصلہ کرو میں اپنے نبی دے نال وفا کراں گا۔ اوے مکے والے او تسی اپنی دولتاں تے طاقتاں تے ایمان کر دے جاؤ
میں محمد دے پیار اندر صبر کردا جاواں گا۔ اے نوجوانا پھر تیرا اعتراض بن دے کہ قاری صاحب ہاتھ بار بار بن دے جے، اللہ دا واسطہ ہے میں ہاتھ بن کے اپیل کرنا چاہنا وا۔ اور تیرا کیسا ایمان ہے، ایک پاسے خبیب سولی تے لٹک کے جنت اندر جائے، ایک پاسے تو فلمہ بے کے کہیں کہ میں جنت اندر جاواں گا، ایک پاسے میرے خبیب انج سولی دا پٹکا گال اندر پا کے بازار دے اندر مکے دے چوک دے اندر اپنی شہادت نو سینے نال لال تے تو اپنے گھر اندر بیٹھ کے ڈرامے ویکھ کے کہیں کہ میں بھی جنت اندر جاواں گا۔ اوے جوانا فیصلہ کرنا، ایک پاسے سولی تے لٹ کے جنت اندر جا رہے، ایک پاسے ایسیاں تھلے بیٹھ کے رودا نہیں رکھدا، ایک پاسے میرے محبوب دی عظمت جان دیتی جا رہی ہے، ایک پاسے ایک بندہ کہ جڑا 16 گھنٹے اندر رودا نہیں رکھدا۔ اے فیصلہ کر جنتی تو ہے یا جنتی او لوگ نے، اور تیرے نام دی جنت یا جنت انہاں دا انتظار پیا کر دی ہے۔ مسلمان خدا را جذبہ پیدا کرنا، اپنے اندر قوت ایمانی پیدا کرنا۔ کی ہو گیا تیرے ایمان، تیرا ایمان اتنا کمزور کیوں ہو گیا ہے؟ حضرت خبیب نو اند کر کے شولی لٹکا دیتا گیا ہے، اند شولی دیتی ہے، فرمایا خبیب اوے دس جاندیا اپنی آخری خواہش دس، تیری آخری خواہش کی ہے؟ ایک فرمان لگے اوے مکے والیو اگر میری آخری خواہش پوچھنا چاہندے جے انج کرو میں 2 رکعت نماز پڑھ لین دیو، 2 نفل پڑھ لین دیو، ایک بار اپنے رب دے سامنے سجدہ کر لین دیو۔ اللہ دا واسطہ اس وقت دے آن تو پہلا پہلا کہ تیری گردن موت مروڑ دے وے، اس گردن نو اپنے رب دے در تے جھکا لا۔ اے اس وقت دے آن تو پہلا پہلا کہ تو سجدہ کرنا چاہے تے موت تیرے قدم اگے چلن تو مجبور نہ کرے، اس تو پہلا پہلا اپنے رب دے سامنے سجدہ کر لا، اس تو پہلا پہلا اپنے رب نو منا لے، اس وقت دے آن تو پہلا پہلا کہ تو کہے اللہ ایک بار مول دے میں تیرے سامنے سجدہ کر لواں۔ یوم یکشف عن ساق ویدعون الی السجود، او دو رو کے کہیں کہ مولا ایک سجدے دی توفیق دے دے، فلا یستطیعون آسمانہ تو آباد آئیو بندیا 20 سالہ 30 سالہ 25 سالہ 40 سالہ اے زندگی دیتی سی، اس واسطے دیتی سی کہ سجدے کر لا، او دو تے نہیں مننے آئے، آج موت آئی ہے، آج تینو سجدہ یاد آگئے، آج موت شکنجہ پہ آج تینو سجدہ یاد آگئے۔ اے خبیب اپنا سولی دا بندہ سامنے ویکھ کر کے اپنی موت نو سامنے ویکھ کر کے آرزو کر دے کہ میں نو نماز پڑھ لین دے تے تو زاد ہونے، اوے تو آزاد پھرنے، اینا پکھیاں دے تھلے بھی تیرا نماز پڑھنو دل نہیں کردہ، اینا ایسیاں دے تھلے بھی تیرا نماز پڑھنو دل نہیں کردہ۔ پھر دسنا ایک پاسے سولی تے لٹ کے نماز پڑھن والا جنت اندر جا رہا ہے، ایک پاسے 5 اذانہ سن کے اپنی یاریاں نبھان والا، اپنے کاروبار نبھان والا، اپنے کماندہ زندگی کھپان والا، ہوئے میں نو دس تے صحیح نہ پھر جنت دا حقدار تو ہے یا خبیب ہے؟ اور جڑا سولی دے بندہ بے کے اپنی موت بے کے بھی نماز نہیں چھڑ دا پیا تے تو آزاد ہو کے بھی نماز لاگے نہیں آندہ، جنت دا فیصلہ کرنا مسلمانہ، اے چل دا وجدان تیرا دماغ تینو دسے گا کہ تو غلط ہے۔ آج ہی اپنے اللہ دے سامنے آ کے رو پے، اپنے اللہ دے سامنے روندیاں تے اپنے اللہ نو مناؤ نا، آؤ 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 رب سونے نو منائے، آؤ آؤ رب سونے نو منائے تے سدھے جنتاں نو جائے، آؤ سونے رب نو منائے تے سدھے جنتاں وچ جائے۔ او جد آوے آواز ازانے، ہو جد آوے زان آوازاں، پڑھئے یارو 5 نمازاں، ہو جد آوے آواز ازانا، پڑھئے یارو 5 نمازاں، ہودا جنتی مسجد جائے، اٹھ جنتی مسجد جائے، سدھے جنتاں دے وچ جائے۔ او جد آوے سیام مہینے
گزرے وچ قیام مہینہ ہو جد آوے شیام مہینہ گزرے وچ قیام مہینہ روزے رکھیے نال رکھائیے روزے رکھیے نال رکھائیے سدھے جنتاں دے وچ جائیے سدھے جنتاں دے وچ جائیے اللہ اکبر اللہ دے سامنے پہ رو پہ تے اللہ کو معافی مانگنا حضرت خبیب نے اے دو نفلاں دی اجازت منگی ہے دو رکعتاں پڑھن دی اجازت منگی ہے انہاں اجازت دے دتی جلدی نال دو رکعتاں پڑھ دینے تے جلدی نال سلام پھیریا سلام پھیر کے کہندے نے مکے والیو میرا دل کر دے میں نماز پڑھدا جاواں قیام لمبا کردا جاواں سجدے لمبے کردا جاواں لیکن مینوں ڈر پے گیا کتے تسی اے نہ سمجھو کہ خبیب موت تو ڈر کی وجہ تو نماز لمبی پڑھدا پیا ہے اس واسطے میں جلدی نال نماز پڑھیے اللہ اکبر اللہ حضرت خبیب نو سولی تے لٹکا دیتا گیا ہے کندی وجہ تو تے حضرت خبیب آخری وقت جملے بول کے کی کہندے نے اے شباجا ونج مدینے تے جا کے شنیخا دے میرا او مکے وچ سولی دیتا یار خبیب جو تیرا تے قصور میرا اے دس دے پہلے کہ کیوں سونے نل لائیاں ایک خدا نو پوجدہ کیوں ہے ایکو میریاں خطاواں تے اگلا اپنا جذبہ بول کے کی کہندے نے نام تیرے تو اے محبوبہ لکھ جند میں واراں نام تیرے تو اے محبوبہ لکھ جند میں واراں قطرہ قطرہ کرنے میرا بوٹی بوٹی کر دین جسم دا حصہ حصہ کر دین قطرہ قطرہ کرنے میرا میں نہ مول مڑیا ہوا اللہ اکبر اللہ سولی تے لٹک گئے جامع شہادت نوش کر گئے میں نو دس گزید پوریا ہردہ گردوان والیا ایک پاسے سولی دا بندہ ایک پاسے ایسیاں دی ہوا ایک پاسے مکے دا چوک ایک پاسے اپنے بیڈ روم دے بے حیائیاں دس جنت دا حقدار کس واسطے بیٹھے اللہ اکبر اللہ اجدی محبت کی دیئے میرے محبوب بڑے خوش ہوئے تو میں چلو نکلو میدان بدر دے اندر انہا کافران دا مقابلہ کرنے سارے صحابہ تیار ہو گئے ادھر حال کیے اللہ دی قسم میں صحابہ دی عظمت تو قربان جاما میرے لکھا من مونے انہا صحابہ دیاں جتیاں تو قربان کر دے ماں ایک عورت آئیے چل دی چھوٹا جیا بچے دودھ پیندہ بچے اپنی گود دے نالا ہے اللہ دے محبوب کھلائیے اللہ دا واسے گل سنیا جے پتران والے ہوئے بیٹیاں والے جنہاں نو 10 سالہ بعد اللہ نے اولاد دیتی ہے جنہاں نو 20 سالہ بعد اللہ نے بیٹا دیتا ہے یا جنہاں کو کلہ ہی کلہ بیٹا ہے گل سنیا جے دل دی تختی تے نوٹ کرو ایک عورت آئی آکے دودھ پیندہ بچہ میرے محبوب دے حوالے کیتا اور میں محبوبہ اے میرا چھوٹا جیا بچہ ہے تے ایکو بچہ ہے اللہ دے نبی انو میدان اندر نال لے جو جنگ بدر اندر میرے محبوب دیاں کھانٹو لپیاں فرمایا بی بی اے دودھ پیندہ بچہ کی جنگ لڑے گا اے دودھ پیندہ بچہ کی قتال کرے گا اے دودھ پیندے بچے نو اسی سنبھالانگے یا اسی جنگ کرانگے بی بی رو کے کہندی اللہ دے نبی آؤ ویکھو ایس بی بی نے اپنے 3 بیٹیاں نو اپنے جنگ واسے بھیجیا ہے ایس بی بی نے 2 بیٹیاں نو بھیجیا ہے اللہ دے نبی میرا چھوٹا جیا بیٹا ہے اے شہید ہو جائے گا میں اپنے آپ نو کہلاواں گی کہ ممی شہید دی اماں سنو میری اماں پہن تو نو اولاد بڑی پیاری ہے تو نو اولاد نال بڑا پیار ہے اپنی اولاد نال بڑیاں محبتاں کر دیو لیکن دنیاوی حد تک کنی دنیا دے دین دی تعلیم دین واسے کدی نہیں محنت نہیں کی
کی تھی جنی دنیاوی تعلیم واسطے ماں باپ محنت کر دینے پر محبوب اے چھوٹا جا بچہ پتہ مینوں بھی یہ دودھ پیندا ہے لیکن اللہ دے نبی جدو تسی اس بچے نو اٹھاؤ گے میدان کارزار دے اندر اترو گے تے جدو کوئی دشمن توڑے والے تیر چلائے اللہ دا واسطہ جے دل نو تھام لیا جے جملہ بڑا ترکے جملہ تیرے دل دی فیتی فیتی کر کے رکھ دے گا اگر تیرے دل وچ ایمان دی رتی موجود ہے اللہ دی قسم تو دل پھاڑ بہیں گا بی بی کہندی ہے محبوبہ پتہ مینوں بھی دودھ پیندا ہے چل نہیں سکدا جنگ نہیں کر سکدا اللہ دے نبی توڑے نال پیارے نے توڑے نال محبت نہیں ہے اس بچے نو اپنے کول اٹھا کے میدان اندر لے جا جدو کوئی دشمن کافر تے مشرک توڑے والے تیر جلائے گا اللہ دے نبی ہے میرا چھوٹا جا بچہ انج پکڑ کے اس تیر دے سامنے کر دیا جے اے بلاداں والے ہو بیٹیاں والے ہو اور سنو میری ماں تے پہنو توڑا پیار ویکھنا ہے توڑی محبت اولاد دیوے کدی تسی اپنے بلاد نو دین واسے انج قربان نہیں کیتا پھر کہندیاں جے جنت مل جائے پھر کہندیاں جے اولاد نافرمان ہو گئی او جم دے بچے بھی صحابیہ نبی پاک دے نال ٹور دے کہ جناب کتال اندر توڑی دفاع واسے میرا بچہ کم آ جائے گا جدو اللہ دے نبی نے سنیا میرے محبوب دے آنسو جاری ہو گئے نی بی بی تیری عظمت تو قربان جاوا نی دودھ پیندا بچہ میری عظمت تو قربان کھن والی ہے اللہ تینو شادی دے وے اللہ اکبر انج دا جذبہ ہے ایک بی بی نے اپنے 3 بیٹے پالے نے او 3 بیٹیاں نو کول بلا کے کہندی پئی ہے او پترو گل سنو نا اج کتال دا وقت ہے تے میں تانوں دودھ پلاندی رہی ہاں ساری عمر میری چھاتی جو دودھ پیندے رہ جے اج نبی پاک دی عظمت دا مسئلہ ہے اے کافر تے ظالم تے فاسق تے مشرک توڑے پیغمبر نو گالیاں کٹ دینے انہاں نو تکلیفاں دیندے نے ہن مکے چوں کڈن تو بعد بیٹیاں نو طلاقاں دین تو بعد اوجڑیاں دے بوجھ سٹن تو بعد طائف اندر پتھر مارن تو بعد کوئی صفا تے پتھر مارن تو بعد ہن مدینے آنا چاہندے نے میرے نبی نو ایتھے آ کے تکلیفاں دینا چاہندے نے پترو گل سن لو میں تہاڈی ماں میں تانوں کدی معاف نہیں جے کرنا اے جاؤ نکل جاؤ نبی پاک دی عظمت اندر نکل جاؤ انہاں دے دفاع اندر نکل جاؤ تے گل سن لیا جے پترو جدو تسی شہید ہوئے نا میں تہاڈا جسم ویکھنا جے تہاڈے پچھوں کوئی تیر نہ لگیا ہوئے تہاڈے سامنے تو انج کر کے وار کرے دشمن کدی پیٹھ پھیر کے نہ پجیا جے فلا تولوہم الادبار ماں وصیت کر دیے بیٹا پچھوں تہاڈے جسم تے کوئی وار نہ چلیا ہوئے نہیں تے میں تانوں اپنا دودھ نہیں معاف کرنا تہاڈے جسم تے وار آئے اگلی شہر تو تانوں پھٹ لگے ہون اگلی شہر تو جام شہادت نوش کرنا جے پترو یاد رکھیا جے ایک دن دیا جذبے پیدا کیتے نے میرے محبوب دے کول جدو قافلہ ٹرن لگے سارے قافلے والے پاکے 314 313 ایتھے صحابہ بنے نے انہاں اندر بچے بوڑھے سب کچھ پاکے انہاں قافلہ تیار ہویا ہے تے چھوٹے جے 2 بچے ایک دا نام معاذ ہے ایک دا نام معبس ہے چھوٹی عمر ہے دور کر کے میرے پیغمبر دے کول آئے آکے کہندے نے اللہ دے نبی ساڈی ماں نے سانو اجازتاں دے دتیاں نے سانو بھی حکم مل گیا ہے اللہ دے نبی اسی بھی جہاد اندر جانا چاہنے ہیں صحابہ سارے حیران نے چھوٹے چھوٹے بچے انج کر کے اپنی اڈیاں اور حدیثاں پڑھ کے ویکھو مسلمان روزے چھڈن والے رمضان دے اندر غفلت کرن والے رب دا واسطے جنگ بدر پڑھ کے ویکھدا سی جنگ احد پڑھ کے ویکھدے سی اوے جنگ خندق پڑھ کے ویکھدے سی بھوکاں تے پیاساں دا تینوں پتہ لگ جائے گا انج جذبہ ویکھ چھوٹے چھوٹے بچے نے انج ماں نے کروں کر دیتا ہے جا نکل جا اونی دیر واپس نہیں آنا جنی دیر تک ابو جان نو قتل نہ کر لو میرے محبوب نو گالیاں کر دے اے دوڑ پہ اپنے کھروں نکل پہ لشکر تیار ہو رہے ہیں جان واسے دونوں بھائی آ گئے معاذ تے معوذ چھوٹے چھوٹے بچے دونوں آ کے انج صاف دے پیچھے کھڑے نے انج اپنی اڈیاں چوک چوک دے اپنے آپ نو وڈیاں کرن دی کوشش کر دے نے کتے نبی پاک سن واپس نہ موڑ دین چھوٹیاں سمجھ کے اور رب دا واسطے جوان اپنی غیرت نو جگا اپنے ایمانی قوت نو جگا تو کتے پھردا پیا میں اے بچیاں ول ویکھ کے اپنی غیرت جگا لا انہاں بچیاں دا
جذبہ بے کہ اپنا ایمان کیوں نہیں بدلتا. اللہ اکبر اللہ. دونوں بھائی کھڑے, نبی پاک فرمایا نہیں تسی چھوٹے ہو, تسی واپس مڑ جاؤ. ایک کہندا ہے رحیق المختوم دے اندر لکھیا ہے, ایک کہندا ہے اللہ دے نبی جی میرے کو تیر لگوا لو, میں نشانے دا بڑا ماہر ہوں, میں تیر لگانا چاہنا. اللہ دے نبی نے فرمایا تیر پکڑاؤ. نشانہ دسیا گیا, انہیں جلدی دے نال تیر چلایا, وہ نشانے تے جا کے تیر لگیا. نبی پاک فرماندے نے اینو لے چلو, آ چھوٹا اینو نہیں لے کے جانا. ہاتھ بن کے کہندا ہے محبوب جی اے میرا بھرا ہے, اے میرا ویر ہے, اینو اجازت دے دتی جے, اگر میں خالی مڑ گیا انج واپس مڑ گیا میری ماں نے مینوں گھر نہیں رہن دینا. اوے ماں تے بہن, اوے اولاداں والیو تہاڈے ایمان کتھے ٹر گئے, تہاڈیاں غیرتاں کتھے ٹر گئیاں, تہاڈی اولاداں دے فکر کتھے ٹر گئے, اج کتھے ستیاں پیاں جے. فرمایا جدوں ماں دے دیکھیا تے کہندا نبی جی اللہ دے نبی جی مینوں میری ماں نے گھر واپس نہیں جان دینا, انج کرو نا اے میرے وڈے بھرا نال میری کشتی کرا لو. کی کر لو؟ کشتی کرا لو. جذبہ کنا ساڑھے تھے 12 سال دا ہو جاندہ, انہوں اللہ مباعد بہی نہیں آنی, انہوں پتہ ہی نہیں غسل کرنا کیویں, انہوں پتہ ہی نہیں دعاواں کیویں دیا. اے چھوٹے چھوٹے نے تے اندہ ذہین ذہن ویکھو, وہ کہندہ وڈے نو اجازت مل گئی اللہ دے نبی تے میری اندر کشتی کرا لو, تے جے میں جیت جاواں تے پھر میں اندر طاقتور ہوں نا, تے پھر میں بھی جان دا حقدار ہوں. کیسا جذبہ ہے یار, کیسا ایمان ہے انہاں لوگاں دا. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جلدی کر, کشتی کرو نا, سامنے کشتی ہو رہی ہے. اور چھوٹا ویر ہے, وڈے ویر دے کن وچ کہندا او ویرا اوے ماں جایا تینوں پتہ ہے نا جدوں آپا گھر وچوں نکلن لگے ساں اپنی ماں نے کوئی جملہ بولیا سی, مر جایا جے یا ابو جہل مار دیا جے, گھر واپس نہ پلٹیا جے. ویر سونیا تینوں اجازت مل گئی ہے, ہن تو تے پکا ہو گیا انج کرنا, تو جان کے اپنی کنڈ لوالا, تیرا ویر بھی تیرے نال ٹر جائے گا, تیرا ویر بھی اندے دا جنگ دے اندر شریک ہو جائے گا. مسلمانوں میں توڑے ایمان نو چھوڑنا چاہنا وا, توڑے ایمان نو ہلانا چاہنا وا, توڑے دل تے دستک دینا چاہنا وا. ایک پاسے چھوٹے بچے میرے نبی دی عزت تو قربان ہونے واسطے تیار, آج تو 5 فٹا 6 فٹا قد لے کے منا دی لاش لے کے آج میرے نبی دا حکم من کے روزہ رکھن واسطے تیار نہیں, آج میرے پیغمبر دی سنت عمل کرنے واسطے تیار نہیں. پر میں جدو دونوں بھراواں دے آپ میں گٹ مٹ کی تھی, کشتی شروع ہوئی, وڈا ویر جان بوجھ کے تھلے ڈگ پیا, اندی کنڈ لگی. فرمایا اللہ دے نبی میں طاقتور ہاں, اندے نالوں مینوں بھی جان دیو نا. اللہ دے نبی نے فرمایا جاؤ آ جاؤ. دونوں ویراں نوں اجازت مل گئی, اور اے چھوٹے چھوٹے بچے جدو میدان سجیا, ادھر سامنے کافراں دا لشکر 1000 دا, ادھر 313 یا 314 لشکر میرے پیغمبر دے صحابہ دا. ادھر کی آلے روزانہ دی بے سے 9 یا 10 اونٹ ذبح کیتے جا رہے ہیں. ادھر کی حالے ادھر 2 ہی کوڑے نے, پورے لشکر دے اندر باقی سواریاں کوئی نہیں, اونٹ زیادہ کوئی نہیں, ہاتھ دے اندر اگر تلوار تے ٹہال کوئی نہیں, اگر زرہ تے پکڑن واسطے حملہ کرن واسطے چیز کوئی نہیں. ادھر سارا کچھ موجود, ادھر مسلماناں دا 313 دا لشکر, ادھر 1000 دا لشکر. مینوں دسو مقابلہ سجدہ ہے, مینوں دسو نا توڑا ذہن کی کہے گا. اوے ادو لوگ تلواراں نال نہیں لڑدے سی مسلمانوں, ادو لوگ اپنے سامان نال نہیں لڑدے سی مسلمانوں, ادو لوگ اپنے نیکیاں نال لڑدے سن, اپنے تقوی نال لڑدے سن, اپنے ایمانی قوت نال لڑدے سن, اللہ تے توکل کر کے لڑدے سن. او سادو سامان نال نہیں لڑیا جاندا سی. الگردوں نہ کافراں للکار پائیے, اتبا باہر نکلیا, شیبہ باہر نکلیا, ولید باہر نکلیا, اینا بڑک ماری. فرمایا لیاؤ مسلمانوں نکلو باہر, ہے کوئی ساڈا مقابلہ کرنے والا. اے دونوں بیٹے ربیہ دینے, ایک بیٹا جناب ولید دوسرا ہے, تینے کافراں دے بڑے بڑے قوت والے باہر نکلے نے. میرے نبی نے انصار وچوں 3 صحابی باہر نکالے نے, عوف نو باہر کڈیا ہے. میرے محبوب علیہ السلام نے جدو انصار وچوں اے 3 صحابی انہاں دے مقابلے وچ باہر نکالے نے, تے انہاں کافراں کی کیا, انہاں کیا ساڈا مقابلہ
نہیں توڑے نال مقابلہ نہیں تسی ساڈے مقابلے دے نہیں جے جاؤ قریش وچوں کا کیوں لے کے آؤ نا میرے نبی نے پھر 3 قریشی نکالے اپنا چچا حضرت حمزہ نو فرمایا شیر اٹھ میدان اندر آنا علی المرتضی نو فرمایا شیر میدان اندر آنا میرے محبوب نے عبیدہ بن نو فرمایا جویل اندر آنا تینے شیر ادھروں نکلے 3 مشرک ادھروں نکلے قافلہ انج مقابلہ شروع ہویا ہے حضرت علی نے بھی کشہ قتل کر دیتا ہے کافر نو حضرت حمزہ نے بھی قتل کر دیتا ہے عبیدہ بن جراح انہاں دے اندر اے جناب چھپٹ ہوئی ہے دونوں وار کیتا ہے ایک دوسرے نو زخمی ہو گیا نے ادھر علی المرتضی آئے نے انہیں کافر مشرک نو ولید نو انج تلوار ماری ہے انہوں بھی جہنم رسید کر دیتا ہے انہیں عام جنگ شروع ہو گئی ہے عام اعلان شروع ہو گیا ہے اور جان دے ہو 313 اے کیوں جت کے واپس آئے ادھر میرے محبوب نے شفا ٹھیک ہی دیا ادھر میرے محبوب خیمے اندر چلے گئے آسمانہ دے رب والے کالا ملا لیا ہاتھ چک لے آسمانہ بل اللہ دے نبی دعاواں پہ کر دے دے اللہ دے سامنے رو رو کر کے دعا مانگ دے پہنے اللہم انجزنی ما وعدتنی اللہم انشدکا وحدکا ووعدکا اللہ دے نبی دعاواں مانگ دے نالے روہی جا رہے دے حضرت ابو بکر کہندے میں پیچھے ملاقات واسے آیا اللہ دے نبی اینا روئے اللہ نو کہندے پہنے مالکا آج اگر میری ساری پنجی ہے اے سارا میرا سامان جڑا میں انہیں سالاں چ پتھر کھا کے تیار کیتا ہے انہیں سالاں چ بیٹیاں نو طلاقاں دے کے تیار کیتا ہے اور تیب دے اندر جتے خون نال بھرا کے تیار کیتا ہے اللہ سونیا آج ساری میری پونجی آج تیرے سامنے میدان اندر کھڑی کر دیتی ہے اگر آج ہار گئے تیری زمین تے تیرا نام لین واسطے تیار کوئی نہیں اللہ انہاں نو فتح عطا کر دے ورنہ تیری عبادت کرنے والا کوئی نہیں بچنا اللہ دے نبی دعاواں کی دیا اے نہ روئے حضرت ابو بکر کہندے میں پیچھے کھڑا ہو کے ویندا پیا اللہ دے نبی کمبل لگ پے روندیا اے کمبلی والی چادر زمین تے ڈگ پئی حضرت ابو بکر کہندے میرے آنسو نکلے میں اگے ود کے کمبلی اٹھائی نالے کندیاں تے رکھی میں کیا محبوبہ بس کرو انہاں اکھاں دے نال میں آسماناں تو رحمت نازل ہوندی ویندا پیا اللہ تو نو ضائع نہیں کرے گا دعاواں کیتیاں صحابہ قدمی دیاں دعاواں منگیاں تائیں تے 313 دی فتح ہو گئی اللہ دے نبی دا لشکر لڑدا پیا ادھر کافراں دا لشکر ادھر 70 قید ہو گئے 70 قیدی بن گئے ایک کسے نے کیا میرے محبوب جدو غزوے تے جہاں لگے نے انہاں دی بیٹی ایک انہاں نام حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا نکاح حضرت عثمان غنی دے نال ہو چکیا ہے حضرت عثمان غنی دسیا اللہ دے نبی میں بھی جانا چاہنا وا لیکن میرے پیغمبر نو پتہ لگیا میری بیٹی دی طبیعت بڑی خراب ہے اللہ دے نبی فرماندے نے عثمان تو اپنے گھر وچ رہ کے اپنی بیوی تے میری بیٹی دی خدمت کر اوندا خیال کر اللہ تینوں بھی جنگ بدر جتنا ثواب عطا کر دے گا حضرت عثمان گھر وچ نے ادھر کسی نے آ کے ایویں فوا پھیلا دیتی کسی نے کیا آج محمد دا نام و نشان مٹ جائے گا نعوذ باللہ استغفر اللہ آج محمد دے ساتھی مارے جان گے اے 313 نے ادھر 1000 دا لشکر آج ختم ہو جائے گا تے حضرت رقیہ نے سنیا تے چھم رو پیا روندیاں فرماندیاں میرے سر دے تاج عثمان میری گل سنو نا جاؤ مدینے دے بازار دے اندر رستے دے اندر چوک اندر جانا میرے محمد دیاں خبراں لے کے آنا جان دیو بیٹی پردیشن بھی ہوئے نا اپنے ماپیاں دی خیر مانگ دیئے اپنے ماپیاں دے شاہ دے نال سالم دیئے اپنے ماپیاں دی ہر دم خدمت دے اندر اپنے آپ نو کھپام دیئے بیٹی نو بڑا صدمہ لگیا اللہ میرے بابے دے تھوڑے جے یار نے اللہ انہاں نو ثابت قدم رکھنا روندیا حضرت عثمان کہندے میں دوڑ کے جاواں کدی بازار اندر مکے دے رستے اندر مدینے دے رستے اندر بدر دے رستے اندر لیکن کوئی بندہ نظر نہ آبے میں جلدی نال دوڑ کے کھارا میری بیوی کہندی ہے حضرت عثمان کی بنیا میرے بابے دیاں خبراں یارے پر ماں لگے نہیں رقیہ کوئی بندہ خبراں لے کے نہیں آندا پیا کوئی پتہ نہیں لگدا پیا اللہ خیر کرے گا دعا منگنا بیٹی دی
بیماری بڑھتی جا رہی ہے، بے قراری بڑھتی جا رہی ہے۔ الگرد ادھر اللہ پاک نے اپنے نبی نو فتح دے دیتی ہے، ادھر بیٹی دی دم رخصت ہو گیا، بیٹی فوت ہو گئی ہے، ادھر میرے محبوب نو فتح نصیب ہو گئی ہے، خوشی بڑی ہے۔ اللہ دے نبی واپس آ رہے ہیں، واپس مردے آ رہے ہیں۔ ادھر مدینے اندر پتہ لگیا ہے مسلمانوں نو فتح ہو گئی ہے، نبی پاک واپس آ رہے ہیں۔ سارے بازار اندر باہر نکل کے استقبال کر دیا پہیاں عورتاں، سارے باہر نکل آئے نے۔ اللہ دے نبی آئے نے اپنی سواری تے سوار نے۔ الگر گل سنیا جے درد والی گل ہے، بیٹیاں والے ہو، اوے بیٹیاں والے ہو، اللہ خیر کرے، اللہ کسے دی بیٹی نو دکھ نہ پہنچائے، اللہ کسے دی بیٹی نو دکھی نہ کرے، اللہ ساریاں بیٹیاں نو سکھ آرام پیدا کر دے وے۔ اللہ اکبر۔ نبی پاک آئے نے، سارے استقبال کر رہے نے، سارے دے اندر میرے نبی کدی ادھر ویکھدے نے، کدی ادھر ویکھدے نے، کدی ادھر ویکھدے نے، سجے بائے کھبے ویندے پے نے۔ ایک صحابی نے پوچھیا اللہ دے نبی جی تسی کنوں ویندے پے جے، لگدا کسے دی تلاش پیا کر دے جے۔ اللہ دے نبی کہندے نے ہاں میرے یار میں ویندا پیا وا سارا مدینہ آیا کھلا ہے، لیکن میری بیٹی مینوں نظر نہیں آندی پئی، میرا دماد عثمان مینوں نظر نہیں آندا پیا کدھر گئے نے۔ اللہ دے نبی نے جدو سوال کیتا ہے تے پوچھن والا بھی اچھا تے وچوں اتھرو گرا کے رون لگ پیا، کہندا اللہ دے نبی کی پوچھ دے پے ہو، جس بیٹی دیاں نظراں تانوں لبدیاں پیاں نے او بیٹی دا انتقال ہو گیا ہے، اللہ نو پیاریاں ہو گئیاں نے۔ اللہ دی قسم خوشی دا موقع ہے، اللہ دے نبی نو فتح ملی ہے، خوشی بڑی ہے۔ ادھر بیٹی دا صدمہ دل دے اندر بڑا سوار ہویا ہے، فرمایا اللہ دے نبی توڑی بیٹی فوت ہو گئی ہے، توڑے واسطے دعاواں منگ دی دنیا تو رخصت ہو گئی ہے۔ تے حضرت عثمان اوندے دفن دا بندوبست کر دے پے نے، دفنان دے پے نے۔ اللہ دے نبی دیاں اکھاں ڈل پیاں، زاروں کی تاروں لگ پے، فرمایا ظنونی علی قبریہا، فرمایا میرے یارو آج خوشی بڑی ہے، آج اللہ نے پتہ دیتی ہے، لیکن صدمہ دل دیا مینوں میری بیٹی دی قبر تے لے چلو، بیٹی دی قبر تے لے امبا گیا ہے۔ اللہ دے نبی دعاواں منگ دے پے نے اپنی بیٹی واسطے، دعاواں منگ دے پے نے اللہ دے سامنے۔ تے حضرت عثمان روئی جا رہے نے، چپ ہی نہیں کر دے پے۔ اللہ دے نبی فرماندے عثمان صبر کرنا، فرمایا اللہ دے نبی جی میں صبر کیویں کراں، اگر میں مکے وچ نکلدا سا، اگے میں مدینے وچ نکلدا سا، لوگ مینوں ویکھ کے کہندے سی او محمد دا دماد جا رہا ہے، اج رشتہ ٹوٹ گیا، اج او رشتہ مک گیا، اج تھوڑے نال رابطہ ٹوٹ گیا۔ اللہ دے نبی رو کے فرماندے نے عثمان غم نہ کھا، پریشان نہ ہو، آسمان نہ تو آواز آئی او جا میرے جبریل میرے نبی نو دس کے آنا، اے عثمان دے نال توڑا رشتہ نہیں ٹوٹ سکدا، ان دے دین اتے بڑے احسان نے، اے توڑا بڑا خدمت گزارے۔ اور میں جا اللہ دے نبی نو کہہ کے آ، اللہ عثمان تو فرماندے نے حضرت عثمان نو اپنی دوسری بیٹی ام کلثوم دا رشتہ دے دیو۔ کتنے خوش نصیب لوگے جنہ دے نکاواں دا انتخاب آسمان تو میرا رب نام لے کے کردہ پیا ہے۔ جا اپنے نبی نو دس کیا کہ اپنی ام کلثوم دا رشتہ حضرت عثمان دے نال کر دیو، تے جان دیو جدو انہاں دا بھی انتقال ہویا حضرت عثمان روندے پے نے۔ اللہ دے نبی فرماندے نے عثمان مینوں تیرے نال ایڈا پیار ہے، ایڈی تیرے نال محبت ہے، اتنا تیرے نال عقیدت رکھنا وا، اگر میریاں 40 بیٹیاں ہوندی میں ایک ایک کر کے تیرے نکاح دا دیندا جاندا، او فوت ہوندی جاندی میں دوسری دے دیندا، او فوت ہو جاندی میں تیسری دے دیندا، میریاں 40 بیٹیاں ہوندیاں میں تیرے نکاح اندر دے دیندا۔ ایک روایت اندر آندا ہے اللہ مینوں بیٹیاں دیندے جاندے میں تیرے نکاح وچ دیندا جاندا۔ عثمان اتنا پیار میرے آقا نو، مسلمانوں کچھ سمجھے جے کہ نہیں، اس غزوے تو سبق حاصل کیتا ہے کہ نہیں کیتا؟ کوئی ایمان دی رتی
اپنے دل وچ جاگیے کہ کوئی نہیں اگر کناں دا چسکا ہے اگر سن کے اٹھ جانا ہے پھر مینوں دس تیرے آن دا فائدہ کیے مینوں دس تیرا بیٹھن دا فائدہ کیے اپنا بھی ٹائم ضائع کیتے ہی بیان کرنے والے دا بھی ٹائم ضائع کر دیتے ہی اے کوئی دن اے کوئی مہینہ 17 رمضان المبارک دا مہینہ صحابہ کٹ دے پہنے میدان کہرزار دے اندر صحابہ جانا دن دے پہنے صحابہ اپنے آپ پیش کر دے پہنے میدانہ دے اندر تے تو ایک ہو مہینہ ایک ہو دن تو غفلت دے اندر گزار دا بیا نہ نماز دا نہ قریب نہ روزے دے قریب نہیں جاندہ مسلمانہ کیوں مرنا نہیں ہو اے زندگی دا آخری رمضان سمجھ انہوں اپنی زندگی دا ایک ایسا نمینہ سمجھ لے زندگی وفات کرے کہ نہ کرے ایک سال بڑا لمحہ رسائی ایک سال بڑا لمحہ رسائی رب کعبہ دی قسم میں تے نہ کندیاں تے جوان جنازے اٹھا اٹھا کہ میرا دل ہی بڑھا ہو گیا ہے میرے وال سفیدوں لگ پہنے اللہ دی قسم اٹھا کے کہنا مسلمانہ جدو موتاں ویکھا میں میرے گھر دا گلشن ویران ہو گیا ہے میں اپنے باپ دا صدمہ ویکھا اپنی بہناں دی آنکھاں چوں آنسو ویکھا اے 2-3 مہینے دے اندر اندر میرے گھر دے اندر ماتمی بچھیا پیا ہے پہلے دادے دا صدمہ پھر باپ دا صدمہ پھر جوان بہنوئی دا صدمہ اجے پچھلے ہفتے ایک اور بہنوئی نو قبر اندر لا کے آیا ماں تینوں نہیں سمجھان دیا مسلمانہ ایک وقت آن والا ہے تیریاں سمجھان تے سوچا سب کھل جانی ہے اس وقت آن تو پہلا پہلا اس مہینے نو غنیمت جان یار جننے دن لنگ گئے نے سٹ دے جڑے لنگ گئے نے اور جڑے دن باقی انہاں نو منا انہاں دے اندر اپنے رب نال صلح کر لا انہاں دے اندر اپنے پیارے نال صلح کر لے انہاں دے اندر نیک عمل کر اگلے سال دا پیریڈ بڑا لمبائی زندگی وفات کرے کہ نہ کرے میں تے تو زندہ ہوئیے کہ نہ ہوئیے اللہ اکبر اس واسطے عرض کردہ بیا مسلمانہ اے مہینہ رحمتاں والا اے مہینہ برکتاں والا اس مہینے اندر ایک پاسے صحابہ جانا دے رہنے ایک پاسے تو روزے چھڑ کے بیٹھے اللہ اکبر آسمانہ تو اللہ پاک نے اپنے نبی نو اے بشارتاں دیتیا محبوبہ 1000 فرشتہ میں آسمانہ تو اتار دیتا ہے توڑی مدد واسطے فرشتے نازل ہو رہے ہیں نبی پاک کھڑے نے حضرت ابو بکر کھڑے نے تے فرمایا ابو بکر اجرا سفید لباس والا تے سفید کوڑے والا جاننا کون آ رہے ہیں فرمایا اللہ دے نبی تسی جانتے فرمایا حضرت جبریل آ رہے ہیں تے پیچھے ویکھ فرشتیاں دیاں لینا لگیاں نے فرشتے آ رہے ہیں اللہ نے آسمانہ تو بھیجے نے کلے فرشتے نہیں اللہ باغ نے فرمایا میرے فرشتوں تسی چلو تے میں رب بھی توڑے پیچھے آندا میں ہائے ہائے تسی چلو تے میں رب بھی توڑے پیچھے آ رہا نا انہاں مشرکاں واسطے لڑائی کرنے واسطے اللہ دے بندے ہو دن سارے گزر دے پہنے مہینہ ادھے دا لنگ چلے ہے تسی اجے غفلت اندر کئیاں دے بہانے گندم وڑ دے پہ ہیں کئیاں دے بہانے پانی لایا ہے کئیاں دے بہانے مال ڈنگر وچ روزہ نہیں رکھیا جاندہ کی کریے کئیاں دے بہانے جناب سارا دن تھکے ہونے ہیں تے روزے کیویں رکھیے اے بہانے اے ہلے اے صرف تینوں اپنے جہنم دے قریب کر رہے ہیں نار دے قریب کر رہے ہیں اور کوئی اندی اصل کوئی نہیں لوگاں نے او وقت بھی یاد کرو پرانے لوگ جان دے نے جڑے روزے رکھ دے جناب کنکا بڑھ دے سن روزے رکھ کے جناب حال باندھے سن حال بھی ڈنگراں نال حال نال حال باندھے سن انہاں لوگاں دا ایمان کتنا سی انہاں دے ایمان کتنے اعلیٰ سی اور میں نے یاد ہے میرے والد مرحوم وہ اپنی گل سنایا کرتے سن کہ اسی روزہ رکھ دے پمن وڑ دے سن بزرگ تے جان دے پمن کی بنا نار بند ہے تے کس طرح انہاں لوگاں نے بزرگاں نے انہاں کدی اللہ دے حد نو پاس نہیں کیتا انہاں اللہ دے روزے رکھ کے بھی دنیا تے نظام چلاندے سن سی انہیں کو حد رام ہو گئے ہیں کہ ساسی چاہنے بس مارا جا بہانہ بنے سے کوئی ماری جی سر درد ہوئے ماری جی کوئی جسم سے درد نہ جی میں تو بیمار ہوں میرے کو روزہ رکھے ہی نہیں جاندہ کئی بندہ میں شوگر دا مریض ہے میرے کو شوگر دے مریض کو روزہ رکھا جاندہ بس سارے بہانے ہیلے ایک کنوں سنا رہے ہیں ایک کسی بات سے کر دے پہ اپنی زندگی نہ توکھا کر دے پہ اپنی قبر نو پڑھ دے پہ کسی بات کی سان ہے کسی نے کو تسی روزہ رکھو نہ رکھو میں نے کو فائدہ ہے
فائدہ کندہ ہے؟ رکھو گے تو فائدہ کندہ ہے؟ توڑا تے نہ رکھو گے نقصان کندہ ہے؟ نقصان بھی توڑا ہے۔ اسی کسے پیچھے لگنے پہ؟ بہرحال میں اللہ دے حضور دعا کرنا ہا کہ اللہ پاک سانو سارے نے صحیح معنی دے اندر جتنے اسی دن گزار چکے ہیں غفلت دے اندر کوئی کمیاں پیشیاں رہ گئے ہیں اللہ در گزر کر دے، اور جتنے دن باقی نے اللہ پاک سانو ان دے اندر ہی نصیب کر دے کہ اسی اپنی بخشش کروا لیے، اپنے گناہاں دی معافی منگوا لیے، اپنے اللہ نو منا لیے، اور ان دا بہترین طریقہ یہ ہے کہ اعتکاف اگر موقع مل جائے نا اعتکاف کرن دا تے اللہ دی قسم ہے 10 دن دی گل کوئی نہیں، لیکن 10 دن تھوڑی زندگی دے انمول 10 دن بن جان گے کہ تو مرن تو بعد تو 10 دنوں دا بڑا فائدہ ہوئے گا۔ اگر اللہ نے ہمت دیتی توفیق دیتی نیت کر لو ارادہ کر لو کہ اسی اعتکاف کرنا ہے، اور اعتکاف بھی اسی طرح کرنا ہے جویں نبی پاک نے حکم دیتا ہے، صرف رسم رواج نہیں کرنی کہ اعتکاف دا نام لے کے سارا کچھ وچے کیتی جا رہی جویں ساڈیاں مساجد دے اندر چلدا ہے، انج نہیں کرنا۔ اعتکاف دا معنی پورا کرنا ہے کہ علیحدگی اختیار کرنی ہے، اور ایسا علیحدہ ہو کہ اللہ دے سامنے گڑ گڑانا ہے، تاک رات نو اللہ دے سامنے پیش کرنا ہے، حاضر کرنا ہے، انہوں تلاش کرنا ہے، ان دے اندر اپنے معافیہ منگڑیاں نے اللہ دے سامنے گڑ گڑانا ہے۔ زندگی دا پتہ کوئی نہیں وفات کرے کہ نہ کرے، اے دن بڑے قسمت والے ایسی لوگ ہیں جنہاں نے مہینہ نصیب ہو گیا، اللہ دی قسم ہے 15 دن لگے نے تے پتہ بھی نہیں چلیا کہ روزے ہے لیکن اے بازار اندر نکلو پنڈاں دے اندر تے لوگاں دے وچ پتہ لگدا ہے کوئی ادھر کھاندا پیا، کوئی ادھر پیندا پیا، کوئی ادھر سگریٹ لائی بیٹھا، کوئی ادھر گیدی بیٹھا۔ کئی بندے دے افطاری سگریٹ نہ کردے نے، بیچارے سارا دن انتظار پتہ نہیں کیویں کردے، او آندے کھانا لبے پوے نہ لبے سگریٹ لب جائے بس۔ تے کئی بندے صبح صبح زان ہون لگے نے، زان دے انتظار کردے نے، جدوں زان ہون لگی دوا سگریٹ لا لیندے، اوندا اختتام بھی سگریٹ دے تے اون دی ابتدا بھی سگریٹ دے ہوندی ہے۔ اے کیسا روزہ ہے دیکھ لو کہ صبح کا آخری ٹائم پیتی سگریٹ دے، شام ٹائم پہلے کھولی پیتی سگریٹ۔ ایسے بھی لوگ نشے تو انہوں نے پھر بھی ہمت ہے کہ جڑا سگریٹ چھڑ کے روزہ رکھ لیں۔ میں نا اللہ انہوں نے دور اجر عطا کر دے۔ اللہ جتنے روزے رکھ دے نے اللہ پاک انہاں سارے دے روزے نو قبول فرماؤ، اچھی کہو آمین۔ تسی نہیں رکھ دے تے اندا مطلب یہ نہیں کہ جڑے رکھ دے پہ انہاں واسطے دعا بھی نہ کرو۔ اللہ جتنے روزے رکھ دے نے سارے دے قبول فرما لے، اللہ تراویح سارے دی قبول فرما لے۔ تے مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی حافظ اللہ تعالی او دنیا تو جان تو پہلا نا انہوں نے ایک خواہش ہوندی اکثر اپنے کلام نو پیش کر دے سن۔ قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا، قسمت سے میں جو تیرا زمانہ پاتا آقا، جان تو کیا چیز ہے سب کچھ لٹاتا آقا، تو جو میرے گھر مسجد آیا ہوتا، تو جو میرے گھر اور میری مسجد آیا ہوتا، کون آیا میں کس کو بتاتا آقا، قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا، جان تو کیا چیز ہے سب کچھ میں لٹاتا آقا، او تیرے کاری کی آخری آرزو بھی پوری ہوتی، تیرے کاری کی آخری آرزو بھی پوری ہوتی، تیرے قدموں میں مر جاتا آقا، قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا، اور تیری حسن جہانگیر کی مظہر عنایتیں
تیری خدمت میں سناتا آقا قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا جان تو کیا چیز ہے سب کچھ میں لٹاتا آقا نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم چند میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہوندی شاندار چند میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہوندی شاندار میری اکھیاں دا نور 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 میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں ہوندی شاندار اور نعت نبی دی پردہ جے کر میں مر جاواں قسم خدا دی سو باری رب دا شکر اداواں بنے کاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں ہوندی شاندار چند میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہوندی شاندار اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک انہاں دے واسطے جنت دی بہترین مہمان نوازی فرمائے